آپ دا حلیہ مبارک امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا قد مبارک درمیانہ سی، نہ زیادہ لمبا تے نہ زیادہ چھوٹا، درمیانہ قد آپ دا، جسامت مبارک درمیانی، رنگت مبارک نکھری تے چمکدار، داڑھی مبارک گھنی، اکھاں مبارکہ موٹیاں موٹیاں تے چمکدار، اور چہرہ مبارک پر نور۔ حتیٰ کہ تبرانی شریف دے اندر آندہ ہے مولا علی پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ جس بندے دی یہ خواہش ہوئے ایسی ہستی نو ویکھے جدی قد و قامت، جدی رنگت، جدی شکل و شباہت مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دنال ملدی ہوئے، انہوں جڑا بندہ ویکھنا چاہے میرے شہزادے حسین نو ویکھ لے۔ اور مولانا عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ عاشق رسول اپنی کتاب شواہد النبوہ دے اندر اس بات نو بیان فرماندے نے کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا چہرہ مبارک پر نور روشن اور آپ دے گال مبارک رخسار مبارک آپ دے، جس وقت آپ اندھیرے وچ بیٹھ دے سن رخسار وچوں نور نکلدا سی۔